السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔
سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 14واں پارہ پارے دا اور سورت دا رکوع پہلا صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ رمضان اور قرآن دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ آمنہ دے لال پیکرے حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، قیامت کا دن ہوئے گا، اللہ دی عدالت دے اندر اے رمضان بھی اور قرآن بھی رب سامنے شفاعت فرمان گے۔ رمضان اونا لوگاں دی شفاعت کرے گا جیڑے رمضان دے روزے رکھ دے نے، رب دے اس مہمان دی قدر کرتے نے، اور قرآن بھی قیامت دے دن انہاں لوگاں دی شفاعت کرے گا جیڑے قرآن نو پڑھتے نے او دے تے عمل کرتے نے۔ اور ذرا حدیث پاک دے الفاظ تے غور کر لیا جے، آمنہ دے لال علیہ السلام نے فرمایا، الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے، رمضان اور قرآن
اپنے منن والیاں دی صفات فرمان گے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فیشفعان، رمضان بھی شفاعت کرے گا تے قرآن بھی شفاعت کرے گا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فیشفعان، اللہ ذوالجلال انہاں دوواں دی شفاعت نو قبول فرما لیں گے۔ دعا کرو اللہ سانو قرآن اور رمضان دی شفاعت دا حقدار بنا دے گے۔ اور میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر قرآن دی عظمت، قرآن دا مقام، قرآن دی رفعت، قرآن دی بلندی، قرآن دی حفاظت، قرآن دی تاثیر میرے سامنے بڑا قرآن دے وسیع موضوع نے کہ قرآن دے کیڑے کیڑے حق نو بیان کیتا جائے۔ قلعے والے آؤ ذرا غور کر لے اجے، سب تو پہلے نا رب ذوالجلال دی اس مقدس کتاب دا تعارف بھی سن لو۔ علامہ سیوطی رحمت اللہ علیہ نے اپنی تفسیر دے اندر نا قرآن پاک دے 55 صفاتی نام بیان فرمائے نے، 2 ذاتی نام دا تذکرہ فرمایا ہے۔ آؤ ذرا غور کر لو، قرآن دا تعارف کی ہے، قرآن دا ایک نام تے ہے ہی قرآن ہے۔ تسی آکھو گے کتنے لکھے ہے، آؤ ذرا نوٹ کر لو۔ اللہ فرماندے نے قاف والقرآن المجید، اللہ نے اپنے قرآن دے اندر ایدہ نام قرآن رکھ دیتا ہے۔ کی مطلب ہے؟ اے بہت بڑی شان تے عظمت والے قرآن دی قسم رب ذوالجلال نے اٹھائی ہے۔ تے دوسری جگہ تے نا اللہ ذوالجلال نے قرآن نو فرقان بھی آکھے آئے۔ اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدی، پتہ لگا اللہ اعلان فرما دینے اور دنیا دے لوگوں بڑی بابرکت او ذات جن نے اپنے بندے محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے فرق کرنے والی کتاب نو نازل کر دیتا ہے۔ ایک قرآن فرق کرتا ہے حق اور باطل دے درمیان دے اندر، سچ اور جھوٹ دے درمیان دے اندر ایک قرآن فرق کرتا ہے۔ اور دوسری جگہ پہ نا اللہ ذوالجلال نے اپنی اس کتاب نو قرآن کریم بھی اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے نے انہو لقرآن کریم، ترجمہ کیے اللہ ذوالجلال فرماندے نے او کائنات دے اندر زندگی بسر کرنے والے ہو، مشرق والے ہو، مغرب والے ہو، شمال والے ہو، جنوب والے ہو، کوئی اعلیٰ ہے کوئی ادنا ہے، کوئی امیر ہے تے کوئی غریب ہے، اللہ ذوالجلال فرماندے نے سارے سن لو انہو لقرآن کریم۔ اللہ ذوالجلال فرماندے نے اور دنیا دے باسی ہو اے جڑا
قرآن ہے نا جڑا میں اپنے پیغمبر دے نازل فرمایا ہے، اللہ ذوالجلال فرماندے نے او کائنات دے او باسیو ساری کائنات دے اندر جنیاں بھی کتاباں آئیاں ان ساریاں کتاباں دے وچوں سب تو زیادہ عزت والی ایک کتاب قرآن ہے۔ اور کتے اللہ ذوالجلال نے نا اپنے اس قرآن نور کہہ کے بلایا ہے۔ اللہ فرماتے نے وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ اللہ ذوالجلال فرماندے نے کوئی بندہ تواڈے وچوں بھلیکھے دے وچ نہ رہ جائے۔ کئی آندے نے نا اے جناب اے قرآن جیڑا ہے اے تسی ترجمے نال نہ پڑھیا جے، قرآن ترجمے نال پڑھو گے کہ قرآن ترجمے نال پڑھن تو پہلے کم از کم 15-20 علم حاصل کرن پین گے۔ جیڑا بندہ نہیں حاصل کردا او قرآن نو ترجمے نال نہ پڑھے۔ پر میں صدقے تے قربان جاواں انہاں ظالماں دی تردید اللہ ذوالجلال نے کر دیتی ہے۔ اور قرآن والے اللہ نے قرآن دے بارے اعلان فرمایا ہے۔ اللہ فرماتے نے وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا۔ میں اپنا ایک قرآن جڑا نازل کیتا ہے اپنے مصطفیٰ تے نازل فرمایا ہے تو وال میں پیج دیتا ہے۔ اللہ فرماتے ہیں بڑا صاف قرآن ہے، بڑا واضح قرآن ہے، نوراں دے نے روشنی نو۔ سورج چڑھے ہے، سورج دیاں سواواں پیندیاں نے پیاں تے جے سورج دے ہوندے کوئی بندہ دیوا بالے چوک وچ بتی بالے تے انہوں کوئی سیانا کہندا انہاں آکھنا ہے پاگل بندہ ہے، سورج چڑھیا ہے اجے بھی دیوے بالدا پھردا ہے۔ اور ایک جڑے ظلم تے جہالت دے دیوے نے انہاں نوں سمجھ لینا چاہیے۔ اللہ فرماندے نے میں قرآن بڑا واضح بڑا صاف کر کے نازل کیتا ہے تے کسے جگہ تے اللہ ذوالجلال نے قرآن نو شفا بھی آکھیا ہے تے قرآن اعلان کردا ہے وَنُنَزِّلُ مِنَ القرآن ما هو شفاء۔ اچھی کہہ دے اللہ فرماندے نے ایک جڑا قرآن میں نازل کیتا ہے سارے پڑھ دے نے، کیوں جی پڑھ دے ہو نا؟ گھراں دے اندر قرآن بھی ہے نے، اللہ انہاں نوں پڑھن والا بنا دے تے کئی شکوے کر دے اے جی کی کریے قرآن بڑا پڑھیا ہے اے بھی ہو گیا اے بھی ہو گیا اے بھی ہو گیا، تنگیاں بڑیاں مصیبتاں بڑیاں بڑے دکھ نے بڑیاں تکلیفاں نے۔ کعبہ دے رب دی قسم قرآن اعلان کردا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء۔ اللہ فرماتے ہیں میں قرآن نو شفا بنا کے کی کر کے شفا بنا کے نازل کیتا ہے تے انصاف نال جواب دے آدے اگر کوئی بندہ اے قرآن نو رسی دے اندر نعوذ باللہ معاذ اللہ یا کسی کاغذ تے لکھ کے اپنے گل وچ پا لے تے شفا مل دی، کیوں شفا مل دی؟ اللہ فرماتے ہیں قرآن شفا، میرے آقا علیہ السلام فرماتے ہیں قرآن دے اندر اللہ نے اعلان فرمایا شہد جیڑا ہے وہ بھی شفا ہے تے کدی کسے بندے نو کدی ویکھیا ہوئے شہد دی بوتل رسی وچ بن کے گل وچ پائی ہوئے تے اس بندے نو شفا لبدی کدی لبدی ہے؟ اور قرآن تے شہد تے ایک پاسے نا
لکھاں کروڑاں ارباں خرباں دی دوائی لے کے بندہ ساپر وچ پا کے گل وچ پا لے تے شفا ملدی کدی ملی ہے؟ اور شفا ملے گی جب دوائی نو کھاتا جائے گا. قرآن شفا بنے گا جدو قرآن پڑھیا جائے گا، جدو قرآن تے عمل کیتا جائے گا. قلعے والیا ہو سکتا ہے گل سمجھ وچ نہ آئی ہوئے، ایک گل میں تواڈے کول پوچھنا چاہنا، پیار نال پوچھنا چاہنا، محبت نال پوچھنا چاہنا. کئی بندے تسی ویکھے ہون گے اپنی زندگی دے اندر کہ کسے بندے نو دماغ دا مسئلہ بن گیا ہے، 10 سال گزر گئے نے، 20 سال گزر گئے نے دوائیاں کھاندیاں تے اجے تک انہاں بندیاں دے دماغی توازن ٹھیک ہوئے؟ پتا دے نا، تجربہ تے ہوئے گا. جے نہیں سمجھ آئی آؤ میں تانوں دساں، اے گناہگار کھڑا ہے، میں بیمار ہویا، دماغ دا مسئلہ بن گیا، پر ایس کتاب تے اتارن والا رب گواہ جے 4-5 مہینے گزرے نے، اللہ نے اسے طرح شفاواں عطا کر دیتیاں نے. اور پہلے تے ایویں ہویا، تانوں بھی پتہ ہے دماغ دا مسئلہ بن جائے تے کوئی گل یاد رہندی، کوئی کسی دی پہچان رہندی نہیں پتا ہوندا، پر اللہ ذوالجلال دا جنہ بھی شکریہ ادا کرے بندہ، جنہ بھی اللہ دا شکریہ ادا کرے تھوڑا ہے. ایس کتاب دے اتارن والا رب گواہ جے، چند مہینے گزرے نے، اللہ نے شفاواں عطا کر دیتیاں نے تے رب نے شفا بنا کے نازل فرمایا ہے. اور قرآن پڑھیا کر، حکایتاں روایتاں نہ پڑھیا کر، قرآن سنیا کر، کسے کہانیاں نہ سنیا کر. جدو قرآن پڑھیں گا اللہ شفا عطا کر دیں گے. تے آؤ ایک اور مسئلہ ہے، اللہ نے اپنے اس قرآن دا نام حکیم بھی رکھیا ہے. لوگ جاندے نا حکیماں دے کول، حکیم صاحب مینوں اے بیماری علاج کرے آجے، تے آؤ ذرا سن لو. اللہ فرماندے نے تلک آیات الکتاب الحکیم، اے آیتاں جڑیاں پڑھیاں جاندیاں نے، اے حکمت والے قرآن دیاں پڑھیاں جاندیاں نے. اور اس قرآن نو اللہ نے ذکر بھی گانا رکھیا ہے، وَهَذَا ذِكْرٌ مُبَارَكٌ انزلنا. اللہ فرماتے ہیں جیڑا ذکر میں نازل کیتا ہے تواڈے تے، ایک ذکر قرآن بڑیاں برکتاں والا. اور اس قرآن اللہ نے برہان بھی آکھیا ہے، قد جاءکم برہان من ربکم. اللہ نے اس قرآن دا نام برہان بھی رکھے آئے. آؤ نہ آؤ، ایک قرآن آیا کتھوں؟ ایک قرآن کتھوں آیا ہے؟ قرآن ہی دس ہے، قد جاءکم من اللہ نور. لوگوں کوئی شک نہ کرے، شک وچ نہ رہے، ایک قرآن اللہ نے آپ نازل فرمایا ہے، یہ روشنی آئی ہے. اور سن لو نا، سن لو، اس قرآن دے اندر حروف مقطعات نے الف لام میم. اجے سمجھ نہیں آئی. اور الف لام میم جیڑا نا، پڑھے لکھے لوگ جانتے ہیں کہ قرآن پاک دے اندر ایدہ ترجمہ کیوں جی کسے پڑھے ہے؟ آؤ سنو، ایدی حکمت کی ہے. الف لام میم. الف تو بولو، الف تو اللہ،
لام تو جبریل تے میم تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. الف رب نے قد جاءکم من اللہ نور، اللہ دی طرف آیا تے لے کے کون آیا؟ قل من کان عدوا لجبریل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين. اللہ فرما دے جبریل لے کے آیا ہے تے ایک قرآن کدے اتے نازل ہویا ہے؟ نزل علی محمد صلی اللہ علیہ وسلم تے ایک قرآن آیا ہے. کیڑی زبان وچ آیا ہے؟ اللہ اعلان فرماندے نے بلسان عربی مبین. اللہ فرماندے نے قرآن عربی وچ آیا ہے، قرآن عربی وچ آیا ہے تے قرآن دا عربی وچ نازل ہون دا سبب کی ہے؟ انا انزلنا قرآنا عربیا لعلکم تعقلون. اللہ فرماتے ہیں میں عربی دے اندر قرآن اس وجہ تو نازل فرمایا ہے تاکہ تانوں عقل آ جائے، سمجھ آ جائے، شعور آ جائے. اللہ ذوالجلال دی قسم ہے کئی آندے نے نا ایک قرآن تے اے شکوا کردے نے تے انہاں نوں سمجھ لینا چاہیے. آندے نے ایک قرآن تے عربی زبان وچ آیا، اجمی وچ ہونا چاہیے سی تے اللہ فرماتے ہیں وَلَوْ جَعَلْنَاهُ قُرْآنًا أَعْجَمِيًّا لَقَالُوا لَوْلَا فُصِّلَتْ آيَاتُهُ أَعْجَمِيٌّ وَعَرَبِيٌّ. اللہ اعلان فرماتے ہیں کہ میں جتھے قرآن نازل کیتا ہے او عرب دے اندر عربی سمجھن والے، اگر میں قرآن نو عجم دے اندر نازل کر دیندا انہاں نو سمجھ نہیں سی آنی. تے قرآن آیا نا تے اس قرآن دی حفاظت دا ذمہ بھی عرش والے نے اٹھایا ہے. اللہ فرماتے ہیں انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ ذوالجلال دی قسم ہے، اللہ ذوالجلال فرماتے ہیں اور دنیا دے لوگوں ایک قرآن میں نازل کیتا ہے، اے دیاں حفاظتاں دا ذمہ میں رب نے آپ ہی اٹھایا ہے. تے آپ دیکھ لینا قرآن پتہ ہی کیڑے قرآن دی حفاظت دا ذمہ اللہ ذوالجلال نے آپ ہی اٹھایا ہے. آنا ذرا سمجھ لے ایک قرآن کیڑا ہے جدے بارے ایک صاحب دل گل بڑی پیاری کر گیا. اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، اے چٹھی آسمانی جس دا نام قرآن ہے، کلن والا ایدا رب رحمان ہے. ہاتھ جبریل جیڑا چٹھی رسان ہے، لوہے محفوظ وچوں او کلی الہیا
चिट्ठी आसमानों सरवर अहमद नू आईया ते करना की है एहो कुरान सीने नाल लगाविए चिट्ठी खुदा दी चुम के अखां ते लाविए जान ते तसद्दक करिए और मतलब पाविए खोल के पढ़िए की कुछ अमर इलाहिया चिट्ठी आसमानों सरवर ते फरमांदे ने और जिन्नियां किताबां आईया पहला आसमान थी ना कोई बराबर कुरान दे शान थी सबना थी रुतबा अफजल पाया रहमान थी फैली दो जग अंदर एदी रोशनाइया चिट्ठी आसमानों सरवर ते आ वेख ले कुरान तो पहले बड़ियां बड़ियां किताबां आईयां बड़े बड़े सहीफे आए इंजील तो रात नाले ज़बूर सहीफे नी इंजील तो रात नाले ज़बूर सहीफे नी मूसा ते ईसा इब्राहीम हनीफे नी तै पैगंबरा जो नेक शरीफे नी अशरफ सबना कोलों शक न काइया चिट्ठी आसमानी सरवर के फरमांदे ने एक एक हरफों दादा नेकियां ने मिल दिया और को सारी दुनिया के अंदर बड़िया किताबां और किसी होर किताब सारी किताब पढ़ नहीं जाए कोई नेकी नहीं मिलेगी एक एक हरफों दादा नेकियां ने मिल दिया होंदियां ने दूर जो सियाइयां ने दिल दिया जन्नत दिया हूरां अगों वेख के नी खिल दिया मौला ने किस्मत तेरी और चंगी बनाईया चिट्ठी आसमानों सरवर ते फरमांदे ने अलीफ ते लाम मीम हरफ ए तीन ने शुरू कुरान पढ़ दे साहिबे यकीन ने आख्या है सानू कमली वाले अमीन ने नेकियां ती दफ्तर लिखदा इलाहिया चिट्ठी आसमानों सरवर ते खोल के कान सुन ले मेरी ये पैनानी खोल के कान सुन ले मेरी ये पैनानी ऐस जहां उते बैठ नहीं रहना नी पढ़ ले कुरान जे कुछ मर्तबा लेना नी अज कल मौत शायद सिर उते आईया चिट्ठी आसमानों सरवर अहमद नू आईया जानी गुमान परिए तेरी की जात नी जानी गुमान परिए तेरी की जात नी एक दिन आनी तेनो जंगल विच रात नी कब्र विच पिया कोई पूछे ना
रात नी किन्नां दे संग तो प्रीत लगाईया चिट्ठी आसमानों सरवर अहमद नू आईया अल्लाह जुल जलाल दी कसम है इस कुरान नू मिटान वाले बड़े बड़े आए बड़िया बड़िया कोसा कीतियां किले देव बासियो इर्दा गिरद तो आन वाले कुरान दे परवाने गल नोट कर लो इस दुनिया दी तारीख दे अंदर एक ऐसा जालिम जाबर हुक्मरान भी गुजरे है हज्जाज बिन यूसुफ वो बंदा है जिस बंदे ने कई सहाबा नू शहीद कर दिता है कई मुसलमानां नू कत्ल करवा दिता है ये भी आंदा सी जिवें अज आंदे ने ना हुकूमत करने वास्ते कोई 5-10 बंदे मरवा देने चाहिए ने असी किन्हां दी सियासत करांगे इन्हें भी सोचा कि मैं हुकूमत करनी है ते मैनू बंदे मारने च कोई हरज नहीं कोई मैनू पुछण वाला नहीं बड़ा बड़ा जुल्म कीता है बड़ा जबर कीता है पर अल्लाह ने इस बंदे दे कोलों एक काम ऐसा ले लिया है मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने कि अल्लाह जुल जलाल फरमाते ने अल्लाह जिस बंदे दे कोलों अपने दीन दा काम लेना चाहे अल्लाह किसे दा मुहताज ही कोई नहीं क्यों जी रब दी जात मुहताज है आका फरमाते ने रब चाहे ओ फासक फाजर बंदे कोलों कुरान दा काम लिल्ला हदीस दा काम लिल्ला ए हज्जाज बिन यूसुफ बैठा है अपने दरबार दे अंदर ते यहूदी आए यहूदियां दा वफद आया 15 बंदे यहूदियां दे आलिम आए मैं रात ही तारीख दी किताब अंदर पढ़ रहा सा आके बैठ जाते ने ते पता की आंदे ने हज्जाज असी 15 दे 15 बंदे यहूदियां दे सरकर्दा उलमा असी तेरे कोल आए अपने प्यो दादियां दी बदनामी खत्म करने वास्ते आज जिवें असी आखिए ना नमाज सुन्नत के मुताबिक पढ़िया कर कुरान का तर्जमा पढ़िया कर जवाब मिलता तुसी कल पैदा होए साडे प्यो दादे तुहाडे तो पहले गुजर गए वो कोई जाहिल सन असी उन्हां दा दीन छड्डना क्यों जी नहीं है ना असी उन्हां दा दीन छड्ड सकदे नहीं छड्ड सकदे ते हज्जाज नूं कहण लगे असी 15 यहूदियां दे सरकर्दा उलमा आए ते कुरान पाक दे अंदर ना सूरह कहफ दे अंदर हाफिज़ां नूं पता है कारियां नूं पता है कि अल्लाह ने 2 नबियों का तस्करा फरमाया है हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा तस्करा करके ना ये दोवें नबी गए एक बस्ती दे कोलों गुजरते ने पे एक जनाब मूसा अलैहिस्सलाम ने दूसरे खिज़र अलैहिस्सलाम ने बस्ती दे कोल गए नंग देने पे ते उन्होंने आख्या असी मुसाफिर हां सानू खाना खिलाओ ते बस्ती वाले ने चंगा सलूक किया नहीं कुरान ऐलान करता कुरान अल्लाह फरमाते ने फ़अबऊ अय्युज़य्यिफ़ूहुमा उन्होंने मेहमान नवाजी तो इनकार कर दिता फ़अबऊ इनकार कर दिता ए यहूदी कह लगे आंदे ने हज्जाज तू इवें कर ए जरा जिथे फ़अबऊ है ना आम बंदे नूं शायद समझ ना आए हाफिज़ां नूं पता है कुरान दे कारियां नूं पता है कि कुरान दी एक जबर नूं जेर पढ़ दिता जाए तो माना बदल जाता है सीन दी जगह पे स्वाद पढ़िया जाए माना बदल जाता है जाल दी जगह पे जा पढ़िया जाए माना बदल जाता है कौफ दी जगह पे काफ पढ़िया जाए तो माना बदल जाता। मिसाल कुरान पाक के अंदर अल्लाह फरमाते हैं कल्बुन
ਇਹਦਾ ਮਾਨਾ ਦਿਲ کی مانا ہے تے جڑے اسی یا لامون کا لامون جنہیں چلتا ہے پیا اللہ انہوں سمجھ عطا کر دے وے قلبن ایدہ مانا کتا قاف نقطے والا قلبن دل تے کاف ڈنڈے والا کاف کتاب والا اودا مانا کتا کیوں جی سواب ملے گا ایک کہنے لگے فَأَبَّوْا بعد نقطہ جڑا انہوں چک کے حجاج بن یوسف ہو بندہ ہے جن نے ایس قرآن دے اتے زبران لگوائیاں زیران لگوائیاں نقطے لگوائے شدان لگوائیاں مدان لگوائیاں حجاج بن یوسف تو پہلے بغیر زبران دے بغیر زیران دے بغیر پیشان دے بغیر مدان دے بغیر نقطیاں دے قرآن پڑھیا جاندہ سی تے حجاج نے زبران زیران مدان شدان نقطے لگوائے انہوں نے اپنی پہ گئی آندے نے فَأَبَّوْا حجاج ایک کام کر ساڑھے پیو دادیاں دی بڑی بدنامی ہوندی ہے تے انج کر اباؤ بعد نقطہ کٹ دے کاری دلاور صاحب غور کرے آجے بعد نقطہ کٹ دے بعد نقطے نو تھلوں لا کے اتے رکھ دے تے ایک نقطہ اور پا دے تیرا جانا کچھ نہیں تے ساڑھے وڈیاں دی عزت بات جائے گی انہوں نے منہ دے کالک لگی ہے کہ او ظالم نے او یہودی ظالم نے جنہ نے اللہ دے نبیاں دی مہمان نوازی نہیں کی تھی ایڈی وڈی کالک لگی ہے لے جائے گی تے حجاج کہنے لگا کی کرنا ہے آندے نے بعد ہی جگہ تے فَأَتَوْا کر دے فَأَتَوْا أَن يُزَيِّفُوهُمَا او دا مانا اے بنے گا او بستی والے آنے اونا دی مہمان نوازی کی تھی مانا بدل گیا نا تے حجاج گیا آندہ ٹھہرو اندر جاندہ ہے اندروں تلوار چک کے لے آندہ ہے میان چو کٹ دیندہ ہے تے انہاں نو ایک لائن دے اندر کھڑا کر دیندہ ہے تے ایک وار دے اندر ہی انہاں 15 یہودیاں دے علماء دیاں گردنا سر جسم تو جدا کر دیندہ ہے تے پتہ کی آندہ آندہ ہوئی ظالموں اللہ نو بھی پتہ ہے میں بڑے ظلم کیتے نے ہو سکتا ہے اللہ میری اے نیکی قبول کر لے تے میں نو جنت دا داخلہ تا کر دے وے اور قرآن دے نکتے بھی گن لے گئے قرآن دیاں زبرہ بھی گن لیا گئیاں قرآن دیاں زیرہ بھی گن لیا قرآن دیاں سورتہ بھی گن لیا قرآن دیاں آیات بھی گن لیا تے کعبہ دے رب دی قسم ہے ہن ساری کائنات مل کے قرآن نو تبدیل کر سکدی تسی آکھو گے مثال مامون ایک بہت بڑا بادشاہ گزرے ہے اللہ ذوالجلال نے اپنے ایسا قرآن دی حفاظت دا ذمہ اٹھایا ہے تورات بھی رب نے نازل کی تھی زبور بھی رب نے نازل کی تھی انجیل بھی منزل من اللہ تے انجیل تورات زبور رب نے نازل کی تھی صحف موسیٰ بھی رب نے نازل کی تھے صحف ابراہیم بھی رب نے نازل فرمائے اور جنیاں کتاباں آئیاں جنہیں صحیفے آئے سارے اللہ نے آسمان تو نازل فرمائے تے کسے صحیفے دی کسے کتاب دی حفاظت دا ذمہ نے اٹھایا پر میں صدقے تے قربان جاواں جدوں قرآن تیریاں واریاں آئیاں اللہ نے تیری حفاظت دا ذمہ اپنے ذمے لے آئے کا قیامت تک کوئی بندہ اے دی زبر نو زیر نہیں کر سکدا اے دی پیش نو زبر نہیں بنا سکدا اے دے نقطیاں نو کوئی بندہ کٹ نہیں کر سکدا
سکدا، ایدے زبرانوں کوئی بندہ ودا نہیں سکدا، ایدی شد مد جیڑی ہے ہنے جیڑے نے انہوں کوئی بندہ ختم نہیں کر سکدا۔ مامون جیڑے نا انہیں بھی ایک دربار لاندا ہے، سال بعد لوکاں نوں اکٹھیاں کر دائے تے ایک سال آیا تے مامون کہن لگا اے ویندا پیا سارے یہودی بھی آئے نے، عیسائی بھی آئے نے، مسلمان تے آئے ہی آئے نے، مسلمانہ دے علماء تے آئے نے، یہودیاں دے ایک پادری جیڑا بیٹھا ہے، ایک یہودیاں دا عالم دین بیٹھا ہے، ایک گلاں بڑیاں چنگیاں کردا ہے، ایویں سمجھ لو اے بندہ گلاں کر رہا ہے تے قرآن والیاں کر رہا ہے، ایک گلاں کر رہا ہے تے میرے آقا دے فرمان والیاں کر رہا ہے۔ اے مامون آیا تے انہیں گلاں باتاں سنیاں، اے بندہ سیانا سی، کہن لگا یار تو انج کر، گلاں سیانیاں کرنا ہے، گلاں ستھریاں کرنا ہے، انج کر تو اسلام قبول کر لے، میں تینوں وزارت بھی دے دیواں گا، میں تینوں دولت بھی دے دیواں گا، میں تینوں کوٹھیاں تے محل بھی دے دیواں گا۔ اے یہودیاں دا عالم دین کہن لگا آندا مامون گل سن لے، اے میرا مذہب جیڑا ہے اے دی روشنی جیڑی ہے اے تیریاں دولتاں نہیں لا سکدیاں، میرے مذہب نو تیریاں وزارتاں نہیں خرید سکدیاں۔ اے گلاں سنیاں، اے وقت آیا چلا جاندا ہے، اپنے گھر چلا جاندا ہے، کچھ عرصہ گزرے ہے پھر آیا ہے تے اے یہودیاں دا جیڑا عالم دین سی اے اسلام دا مبلغ بن کے بیٹھا ہے، اسلام دا دائی بن کے بیٹھا ہے۔ ادھروں مامون نو پتہ لگا، مامون جلدی نالے اس بندے دے کول آیا تے آ کے کہن لگا آندا ہے اوے عالمہ اوے اسلام دے مبلغ گل سن لے، میری ایک گل دا جواب دے دے، میں تینوں وزارتاں دیاں پیشکشاں کیتیاں، میں تینوں پیسے دی پیشکش کیتی، میں تینوں کوٹھیاں بلڈنگاں مربیاں دی پیشکش کیتی، تو اپنا مذہب نہیں چھڑیا تے دس تے صحیح تیری زندگی دے اندر اے انقلاب کیویں آیا ہے؟ تے اے عالم دین کہن لگا آندا ہے مامون میری گل سن لے، میں جدو اتھوں گیا میں ایک کاتب بندہ، میں کتاباں لکھ کے اگے ویچ دینا، پھر میں اپنی زندگی دا کاروبار چلانا۔ میں اتھوں گیا، میں جا کے سب تو پہلے تورات دا نسخہ لیا، انہوں لکھنا شروع کر دیتا۔ میں سوچیا میں ویکھاں تے صحیح اے مسلمان کیوں اس قرآن نو نہیں چھڑ دے؟ آندا ہے میں تورات دا نسخہ لیا، انہوں لکھنا شروع کیتا، اور دے وچوں کوئی آیتاں کڈ دتیاں، میں عربی دا ماہر سا، میں کوئی آیتاں اپنے کولوں بنا کے لکھ دتیاں، میں او تورات دا نسخہ مکمل کیتا، میں انہوں ویچ دیتا ہے۔ پھر ایک زبور دا نسخہ لیا، او دے اندر بھی گھاٹے وعدے کیتے، انہوں بھی مکمل کر کے اگے دے دیتا ہے۔ پھر ایک انجیل دا نسخہ لیا، او دے اندر بھی گھاٹے وعدے کر کے میں مکمل کر کے لکھے ہے، انہوں اگے ویچ دیتا ہے۔ کوئی بندہ واپس نہیں آیا، سب تو آخر دے اندر میں قرآن لیا، کیا جو سبحان اللہ، سب تو آخر دے اندر میں قرآن لیا، قرآن لکھنا شروع کر دیتا کہ جیڑی عادت بنی سی نا کہ میں ایویں سمجھ لو قلعے والے ہو، او سورہ الفاتحہ لکھ دے، البقرہ کڈ دیندا ہے، آل عمران لکھ دے، نساء کڈ دیندا ہے، مائدہ لکھ دے تے اے دے اندر یوسف کڈ دیندا ہے، راد لکھ دے تے اے دے وچوں حج کڈ دیندا ہے، اے سورتاں اپنے کولوں بنا کے لکھ دائے۔ آندہ میں اپنی عادت دے مطابق میں قرآن لکھ دیا جا رہے ہیں تے قرآن وچ میں پڑھ لیا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ میں پڑھ لیا کہ حفاظت رب کرے گا، کیویں کرے گا؟
آندہ میں قرآن مکمل کیتا ہے تے میں ایک بچہ آیا 7-8 سال ہو دی عمر ہے 7-8 سال عمر والا بچہ میرے کو آ جاندہ ہے آ کے آندہ اوے یہودیا ایک قرآن چاہی دائے آندہ میں قرآن جڑا لکھے سی میں اس بچے نو دے دیتا ہے پیسے لی لینے پیسے جیب دے چپا لینے او 7-8 سال دا بچہ اپنے گھر جاندہ ہے تھوڑی دیر گزر دیئے تے واپس آ جاندہ ہے آ کے میں نو آندہ ہے اوے یہودیا اے قرآن دے نال کی تائی ایسا قرآن دے اندر تے سورہ البقرہ کوئی نہیں ایسا قرآن دے اندر سورہ نساء کوئی نہیں ایسا قرآن دے اندر سورہ یوسف نظر نہیں ہوندی ایسا قرآن دے اندر سورہ ہجر نظر نہیں ہوندی ایسا قرآن دے اندر سورہ مریم نظر نہیں ہوندی اے یہودی آندے اے بچہ میں نو گلاں کر دے پیا تے میرے چہرے دے رنگ اڑ دینے بے تے میں آکھے آئے بچے آپ داستے سہی تینوں کی پتہ ہے 7-8 سال دی عمری تینوں کی پتہ ہے اے دے وچ سورہ بقرہ کوئی نہیں اے دے وچ سورہ نساء کوئی نہیں تے اے بچے نے جیڑی گل کی تھی جڑا جواب دیتا ہے اللہ ذوالجلال دی قسم دے کرے والے ہو سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں جے ہندا اے بچہ کہن لگا اوے یہودیا میں اس قرآن دا حافظ ہاں میں اے قرآن جیڑا اپنے گھر دے اندر اپنی ماں دے کولوں یاد کیتا ہے ماں بہنوں تسی بھی خیال کر لو تسی کی کرنا ہے تہاڈیاں ذمہ داریاں کی نے تہاڈے تے اللہ نے کی فرائض نازل کر دیتے نے اے یہودی کہنے لگا میں ڈر گیا کہ مینوں سمجھ آ گئی انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون آندہ مینوں سمجھ آ گئی قرآن اللہ نے نازل کیتا ہے اے دیاں حفاظتاں دا ذمہ بھی اللہ نے آپ ہی اٹھایا ہے تے آج بھی قرآن نو بدل دینے بے قادیانی قرآن نو بدل دینے بے لیکن ایس کتاب دے اتارن والے رب دی قسم اٹھا کے کہنا ایک جنی مرضی کوشش کر لین ایک قرآن دی زبر نو زیر کر سکدے ہون ہائے ہائے اوہ اینا کی بدلنا ہے اپنی گندی کوشش کرتے نے نپاک جسارت کرتے نے قرآن نو بدلن دی پر کعبہ دے رب دی قسمیں ہونے بدل سکدے ہونتے 80 سال دے ضعیف العمر باپے بھی قرآن دے حافظ نے 60 سال دے بھی قرآن دے اوہ تے دور دی گل 8-8 9 سال دے بچے قرآن دے بچے ہی نہیں بچیاں بھی قرآن دی حافظہ نے اکھاں والے ہی نہیں اللہ ذوالجلال دی قسمیں ہوتے نبی نے بھی قرآن دے حافظ نے اور کیوں نے یہ دی حفاظت دا ذمہ عرش والے نے اٹھایا دعا کرو اللہ سانو ایسے قرآن دا سچا پیار نصیب فرمائے اللہ قرآن دی سچی محبت نصیب فرما دے وے اللہ مینوں تے توانوں اپنے اس قرآن دا سچا پیار نصیب کر دے تے قیامت دے دن اللہ قرآن دی شفاعت نصیب کر دے وے آخر دعوانا الحمدللہ